الحمد لله الذي خلق وخلق وملك له الملك والملكوت الذي له الأمر والخبر والقدر والجبروت شهادة أن لا إله إلا الله وحده ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم بل الله فاعبد وكن من الشاكرين اللهم صل على محمد وعلى نبينا وطبيبنا وقريبنا ومبيننا ومعيننا محمد اللهم صل على من هو أنورنا وأطهرنا وأزهرنا وأعلانا محمد أرفعنا محمد وأزقانا وأصفانا محمد وأجلانا محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد وأهل محمد وجمال محمد ماضي محمد وآل محمد وقول محمد ومقال محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الحمد لله اللہ عزوجل جلال والاکرام دی مہربانی اور اللہ دی تائید و نصرت نال اللہ دی مدد اور اس دی دتی ہوئی مہلت و فرصت نال اللہ دے اس گھر دے اندر اور تساں بزرگاں دوستاں بھائیاں اور عزیزاں دی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا یہ موقع ملے دعا فرماؤ اللہ ساڈا بیٹھنا سننا سناونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میں پچھلی دفعہ بھی حاضر ہون دی بھائی خالد صاحب کولوں
لیکن مینوں ایک کوئی ذاتی مجبوری پیش آ گئی ہے، میں اس وجہ تو حاضر نہیں ہو سکیا، لیکن مولویاں اور خطیباں دی مجبوریاں تسلیم کوئی نہیں کرتا، سڈن والے تسلیم کر ہی ونجن تا عوام نہیں تسلیم کرتی، وہ خود بلاون والے صاحب دعوت دا جیونا دو بھر کر دین دین لوگ گلاں کر کر کے، حالانکہ بولن والا یا خطیب وہ بھی انسان ہوتا ہے تے انسانی عوارض دا شکار بھی ہوتا ہے، سفر بھی ہوتے ہیں، کچھ اپنی بھی ہوتی ہے پریشانی، پھر پچھا اہل و عیال بھی بندے دی ایک رسپانسبلٹی ہوتی ذمہ داری ہوتی ہے، تو ساری چیزاں جویں باقی لوگاں نال حوادث ہوتے ہیں معاملات انہیں خطیباں نال بھی ہوتے ہیں، اس واسطے کدے جے اگر کوئی اک چک ہو جائے تو کاوڑے نہ کرے، ایک کاوڑ ٹھیک نہیں ہوتی، کیونکہ کاوڑ بندہ کرے کہیں ہمت والے طاقتور بندے تھے، اصل تو انجی کمزور جہ لوگ ہوتے ہیں، کوشش یہ ہوتی ہے کہ جتھے وعدہ کیتا جائے حد الوسع اس نو پورا کیتا جائے، اللہ اگا بھی وعدے نو پورے کرن دی ہمت دیتی رکھے، اللہ دی توفیق ہوے تا وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین، بندہ کچھ سوچی ودا ہوندا ہے اللہ دے ہاں کچھ ہور فیصلہ ہوندا ہے، العبد یدبر واللہ یقدر، بندے دی تدبیر ہوندی اللہ دی تقدیر ہوندی، تے تقدیر ہمیشہ تدبیراں تے غالب ہوندی ہے، قرآن مقدس دے اندر ایدی آواز تھوڑی جی کھول انج نہ معلوم ہوئے بھی میں چٹوری چ موگتی بیٹھا، قرآن مقدس دے اندر دو لفظ ہیں جنہاں دے حروف ہکو جہے، حرف انہاں دے بالکل سیم اور برابر تعداد وچ بھی اور اپنی وضع اور بناوٹ وچ بھی، ایک لفظ شرک تے دوسرا لفظ شکر، کاف نو ہٹا کے آخر چلاؤ تو شرک بن ویندا ہے، تے جے کاف پہلے آ جائے تو شکر بن ویندا ہے، یہ دوویں لفظ ایک دوے دی ضد ہیں، ایک دوے دے اپوزٹ ہیں، متضاد ہیں، شرک دا مطلب تسا سمجھتے ہو اللہ دی ذات و صفات دے اندر کسے نو شریک کر دیا ہویا اس دے کوئی سورو پکار کرنا، او دے نا تے کوئی بکرے چھترے دینا، دیگا پکاونیاں، لٹا رکھاونیاں وغیرہ وغیرہ، شرک فعلی، اور جڑا شکر ہے اے اصل وچ توحید عملی ہوندی، جویں او شرک عملی ہے شرک فعلی، انہیں شکر توحید فعلی ہے، اپنے عمل اور اپنے فعل نال ثابت کرنا کہ کائنات دے اندر جتنی بھی نعمتاں موجود ہیں انہاں دے شکریہ دا حق صرف اللہ نو حاصل ہے، مشرک چونکہ شکریہ دے طور تے ہور ہور کام کردا ہے، ہوراں نو راضی کرن دی کوشش کردا ہے، مگر جیڑا شاکر ہوندا ہے شکر کرن والا، ادا یہ مطلب نہیں کہ قرآن جیتے شکر ہے تب جیندا کرو چا ادا، نہیں، شکر صرف اللہ دا ادا کرن والے دی گل ہو رہی ہے، جیڑا شاکر للہ ہوندا ہے
شاکرن لانعم اللہ، اللہ دی نعمتاں دا شکریہ ادا کرن والا، او اس شکریہ دے اندر کہ مخلوق نو شریک نہیں ٹھہراندا، اپنے عمل تے اپنے فعل نال ثابت کردا ہے کہ انسان دے ہر قسم دے شکرانے دا حقدار صرف اللہ دی ذات ہے۔ تو اللہ قرآن مقدس دے اندر فرماندا ہے کہ تساں مشرک نہ بنو بلکہ شاکر بنو، اللہ دے شکر گزار بنو۔ اور یہ اعلان کیتا ہے کہ جیڑا شکر ادا کرے سی ساڈیاں نعمتاں دا، ساڈے بارے کہندا اللہ نہ رلی سی، اس نو اساں مزید نعمتاں دتی رکھساں ہیں۔ تے جی اگر وہ کفر کرے سی، مطلب نہ شکری کرے سی، اللہ دی نعمتاں دی نہ قدری کرے سی، تو پھر فرمایا میرا عذاب بھی بڑا سخت ہے۔ تو یہ عام نہ شکری دی گل نہیں، یہ وہ نہ شکری ہے جس وچ شرک دی ملاوٹ ہو گئی۔ بلکہ اللہ تا یہ فرماندا ہے کہ اگر تساں شکر ہی ادا کیتی رکھو تو مینوں تواڈے عذاب دیون دی لوڑ ہی کوئی نہیں۔ ہاں جی اگر شکر ادا نہ کرو تے ول وی تساں اے تمنا تے آرزو رکھی ودے ہو کہ سانو اللہ دیاں خیراں بلکہ ستے خیراں نصیب ہوون اس دنیا وچ وی تے اگلے جہان وچ وی۔ تا اتھوں دا قانون تے اے کہ میں یرید ثواب الدنیا نوتے ہی منہا، جیڑا بندہ دنیا دا بدلہ لینا چاہے اساں نو دنیا دے دینے ہیں۔ ومن یرید ثواب الاخرت، اور جیڑا بدلہ منگے آخرت دے اندر، نوتے ہی منہا واسا نجزی شاکرین، اساں اصل جیڑا بدلہ دیونا ہے آخرت دا او دیونا ہی شکر گزار لوگا نو، نا شکریہ نو اتھے بھاویں رجائی رکھا ہے لیکن قیامت والے دن انہاں دا کوئی حصہ نہیں ہونا ساڈی نعمتاں وچ۔ تساں اگر ذرا دھیان کرو تو تانوں سارا رول ایو نظر آسی نا شکری دا، تے شکر کتنا ضروری۔ وڈیاں وڈیاں نعمتاں تا چلو ایک پاسے رہ گئیاں، شکر کتنا ضروری کہ بندہ پانی پیوے روٹی کھاوے تاں وی آکے الحمدللہ، اتنے دو پھلکے کھا لے پانی دا گلاس پی لیا الحمدللہ، بلکہ میاں نچھ آوے تاں وی کہ آکے، تے حدیث چھے کہ نہیں نچھ آونا، نچھ جان دے ہو کیویں لویں دی بھلا، کدی کہیں اکھی تک کے نچھ لئی بھلا اکھی نڈی ویندیاں، تے کدی کہیں منہ بھیڑ کے اباسی لئی۔ انہاں گلاں تے ذرا غور کیتا کرو، نچھ چھیک بھی آوے تے آکھ الحمدللہ، کیونکہ تیرے دماغ دا جڑا غبار آئی، جڑو دماغ دے حرکت کرن نال بندا رہ ویندا ہے، دماغ کھوپڑی دے وچ ہکے تھارے نہیں کھلا رہندا، یہ انج ہلدا رہ ویندا ہے، ایدی مالش ہوندی رہ ویندی، یہ رک جائے پھر تا بندہ پاگل ہو جاندا ہے۔ او دے نال ہلکی ہلکی سٹیم پیدا ہوندی ہے، تھوڑی تھوڑی غبار، او اللہ بندے دے اے پریشر دے ذریعے زور نال باہر کڑ دیندا ہے، اُدا دماغ تر و تازہ ہوندا ہے۔ اتنی گل تے بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کہ آکھیا کرو الحمدللہ،
بلکہ سنن والا نال آکے کہ یار ہم اکلا یہ آدھے ہوں دے ہو نا کوئی نہیں آدھے ہوں دے مسیح تے کوڑ نہیں مریندہ یار ہم اکلا اگو آکھیا کرو تو انو وڈے وڈے فتوے آن دے میں نے پتا چکڑا لیا لیا دا یہ ہمیشہ میرا شکوہ رہا ہے انہا توحیدیاں تے چاہے کسے بھی علاقے دے ہو میں انہوں بڑے بڑے گائیں مچھی جیڑے فتوے آندن مگر جیڑے اصل مسئلے ہیں جیڑی اصل کردار تے سیرت سنت نبویہ دے مطابق انہوں نے اگنور کیتی رکھ دن بھلائی رکھ دن یہ تو غیر اہم ہیں تو اہم چیزیں ہی کوئی نہیں تو اڑے وچو اگر کسے نو اٹھا کے بندہ پوچھے کہ جس ویلے بیت الخلائی جو باہر نکلیندہ ہے تو کیا پڑھیندہ ہے میرے خیال چاند بندے انہوں پتا ہو سی یا بیت الخلاء داخل ہومن ویلے کے پڑھیندا ہے کوئی پتہ ہی کوئی حتیٰ کہ شریعت اتھو تک تہاڈے نال ہمدردی کیتی ہے کہ ایک بندہ اپنی بیوی نال جس ویلے خلوت چ جائے تے اپنا لباس اتارن تو پہلے ایک دعا منگے وہ بھی تانوں آندی کوئی نہیں آندی یہ کہیں پکاونیاں زیادہ تو زیادہ تو مولویاں مسیطہ ہیں جنازے دیاں دعاواں پکوائیاں نماز انفی رٹوا دیتی ایمان مفصل تے مجمل کہ تساں کہ سن مومن پکے ہیں بلکہ مومن نہیں ہن مفتی ہو گیا اج کل تو مصیبت ہے جڑا چھ نمبر پکا لے وہ ہی نہیں چلیندا کدائیں علم جانن بلائیں دیاں بہرحال فَإِن تَكْفُرُوا فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنْكُمْ فَإِن تَكْفُرُوا فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنْكُمْ وَلَا اللہ فرماندا ہے فَإِن تَكْفُرُو اگر نہ شکری کرے سو تو فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنْكُمْ اللہ تواڈے شکر دا محتاج کوئی نہیں البتہ وَلَا يَرْضَى لِعِبَادِ الْكُفَرَا جڑا بندہ نہ شکری کرے دے اللہ انہوں چنگا نہیں جاندا ہاں بے پرواہ بھی ضرور ہے تواڈے شکر دی لوڑ وی اونوں محتاجی کوئی نہیں ہاں البتہ او چنگا وی نہیں جاندا جڑا دیاں نہ شکریہ کریندا رہے او دے کولوں لے کے ہوراں دے گن گاندا رہے او دیاں نعمتاں دے بدلے مخلوق دے سامنے پیش کریندا رہے وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ اگر اللہ دا شکر ادا کر دے رہو اللہ دی نعمتاں دے بارے اللہ دی حمد و ثنا بیان کر دے رہو اللہ پتر دے وے اللہ دے نام دی ڈیگا چڑھان دے رہو اللہ نے تانوں مال دتا ہے او دی راہ تے خرچ کر دے رہو اللہ نے تانوں صحت جوانی دتی ہے او دیاں بدگیاں کر دے رہ جاؤ اللہ نے تانوں والدین دتے ہیں انہاں دی خدمت کر دے رہ جاؤ ولا تذر واذرة وزر أخرى
جواب کر نہیں دینا سمیدا رب کو مر جیو کم سارے اللہ اٹھ کے بجنا ہے تے اللہ دی بارگاہ دے اندر بجنا ہے فینبئ کم بما کنتم تعملون اللہ اکبر ہاں جی اللہ فرماندا ہے ما بندہ شاکر بن کے رہا سی تو کیا مطلب وہ شاکر مشکور بن گئی سی مشکور وہ ہوتا ہے جن کا شکریہ ادا کیتا جائے بعض لوگ آتے ہیں نا میں آپ کا بے حد مشکور ہوں یہ غلط بول دیں غلط العوام ہے مشکور شکر تو وہ شکریہ ادا کرنا ہے تو مشکور تو آپ بنیا کلام مشکور دا تو مطلب ہے بھائی میرا شکریہ آپ یوں مشکور ہیں حالانکہ شکریہ وہ تو پیا کریندا ہے تو مشکور ویسے نہیں آکھنا چاہیے آکھنا چاہیے میں آپ کا بے حد ممنون ہوں مشکور تے شاکر اے معاملہ صرف اللہ نال چھوڑ دیو ہاں جی شکر دے وعدے کر کے شرک کرن والے اللہ فرماندا ہے اذا مسل الانسان الضر دعانا لجنبه او قاعدا او قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا الى ضر مسه كذلك زين للمسرفين ما كانوا نعرہ نہیں مریندا سبحان اللہ وسنت دے وری گتی گیا بہرحال چلو یہ بھائی خالد صاحب پتہ نہیں کیوں ایڈی دیر نال پروگرام رکھے ہے میں اب سعید نو آخیا احمد سعید نو بھائی اتنی 24-27 ربیع الاول تے جلدی رکھو پتہ نہیں انہوں کا کی خیال ہے بندہ جڑا ہوندا ہے نا پہلے پہلے تر و تازہ ہوندا ہے تے ہون گھرک گھرک کے تے حال ہی کوئی نہیں رہ گیا اللہ دیہڑی دے وچ دو تقریرا کر اگاں واسطے تانوں نصیحت ہے بھائی پہلے پہلے ہفتے دے وچ پروگرام رکھیا کر اس لیے بندہ بالکل فٹ ہوندا ہے تر و تازہ ہاں جی ویکھو نا شکر ہے بندے دا حال اذا مسل الانسان الضر دعانا لجنبه جن ویلے کہیں انسان نو مصیبت آ جائے درد آئے تکلیف آئے اس ویلے پاسے دے بار پہ آیا سانو سڈ ماری رکھدا ہے جن ویلے ہور کوئی نہیں اودیاں سندا اس ویلے سانو سڈ مریندا ہے پاسے دے بار پہ آیا درد نہیں ٹھیک ہویا او کائے دن ول اٹھی کے بہ رہا ہے ہن بہ کے سجدہ بیٹھا ہے
علامہ مسیح خان ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ جنگلان تے ریتان تے ٹبیاں تے پہاڑاں نو مومن بنا چھوڑے ہیں۔ اللہ اکبر۔ ایک ایسا مرد مجاہد، مرد کلندر، مرد درویش، اصل تو زیادہ تعریف نہیں کریں دے، جو لوگ اکثر پیو جو ہے تا زیادہ تعریف بیٹھے کر دیں، میں تو اس گلو پرہیز کرے نا، ویسے دل میرا ان یاد ہوتا ہے میں پورا گھنٹہ گھنٹہ میں اسے مرد مجاہد دی تعریف کراں۔ ایک اکیلا بندہ جتنی محنت کر گیا، اتنی محنت تو پوری جماعت رل کے نہیں کر سکتی، ہوں حشر ویدے نہیں سر آتے۔ اللہ اکبر۔ کیا فرمایا؟ لئن انجیتنا من هذه لنکونن من الشاکرین۔ اے اللہ وعدہ پہ کرنے آئے تیرے شکر گزار بندے بڑھ کے رسائیں، مگر اللہ فرماندا ہے فلما سڈینا ہے تے بھاویں جی نچ نہیں سڈیندا ساری اللہ وہ جی تمہیں گل سنائی آئی۔ ایک فقیر آیا نا بڑا سفر کر کے، کہ انہوں دسیا بھی فلانے شہر چ ایک سخی رہندا تے تینو لوڑ ہے سیلاب ہے تے تیرا کوٹھا ڈہ گیا ہے، تو او تیری امداد کرے سی۔ وہ شہر چیا پوچھے تو کتنے رہدا جانے فلانی گلی ہے چن دسے انہیں اس گلی چ وڑیا، پر گھر اگلا ہی سخیدہ آتے او پہلے بول کے پہلے ایک بوئے تے کھلاؤ چھڑ کھلوتا مارے۔ او سخیہ تیری بڑیاں تریفاں سن کے میں کہ تو تاں سے شریف ہی جو آیا، میں فلانی جا تو آیا میری ہر شے لڑ گئی ہے، تیرا بڑا نا سنے ہیں، میری کوئی جھولی چکاشا پامے آ۔ ادھا گھنٹہ لگا رہا اتھے جڑا بوا کھڑکائیدا پیا، او سخی ہوویا تا ایدی جھولی چ کاشا پایا۔ او جڑا نالو گھر والا سخی آئی نا، او سنیا نا بھئی یہ حال حال جڑا گتی کھلا، یہ تو کوئی ضرورت مند تے اک کینو کھلوتا دا سخی آ تے فلانے آ تے میں تیرے بوئے تے آیا، یہ تو کہیں اور باہر جلے نکلیا اس ڈٹھا بھئی تا نال والے بوئے تے کھلا ول اس ڈٹھا بھئی تا انا نبینا ہے اے تاں کھلوتا ہے دوے بوئے تے۔ اس ترس کیتا گھر اونچائی آیا جڑا کو پیسہ آئی سونا چاندی آئی، او آن کے او دی جھولی چ پا دی تو چپ کر کے تے ہٹ گیا۔ ہن اس انے فقیر سمجھیا میں جیندا بوا کھڑکیندا کلام مینوں اسے دیتا ہے،
حالانکہ دیوان والا کوئی ہور آئی ہے۔ یہ مشرق ایڈا انا ہوں، یہ بوے دوے کھڑکائیں پوتر ہوراں کولوں منگتا ہے، یہ اولاداں ہوراں کولوں سہتاں ہوراں کولوں منگتا ہے، مگر وہ دیون والے ہوون تو دیون، دیون والا سنتا ہے آتا ہے یہ کام تو میرا ہے، تو آدھا کہیں ہور نو کھلا ہے، تو جنہوں آدھا کھلا ہے اس تے دی جھولی چکاشا نہیں پاونی، وہ آپ دی جھولی بھر دینا ہے، مگر یہ تعریف ہوراں دی ودا کرے گا۔ تا اللہ کیا قل اللہ ینجیکم منھا ومن کل کرب، جڑی مصیبت چ سڑیا سمندر چ بہ کے اس جو میں بچائی نا، تے جڑی مصیبت چ کہ ہور نو سڈی رکھنا ہے انہاں مصیبت جی میں بچائی نا، مگر ثم انتم تشرکونا تشکرون دی بجائے تشرکونا، اے تے باوجود وی تو میرا میری نعمت لے کے میرا شکر نہیں ادا کریندا، ود وی شکر کہ ہور دا ادا کرے دا۔ اللہ اکبر، اللہ نے کہ فرمایا قل فغیر اللہ تعبرونی اعبد ایھا الجاہلون، فرماؤ میرے پاک پیغمبر او مشرکین تساں مینو کیڑے مشورے دے رہے ہو، کیا میں اللہ تو علاوہ ہورا دیا بدگیاں کراں؟ او جاہلوں تانو سمجھ وی کوئی نہیں کہ نعمتاں دیون والا کون ہے، پیدا کرن والا کون ہے، روزیاں دیون والا کون ہے، زندگی تے موت دیون والا کون ہے، دکھ تے سکھ دیون والا کون ہے، او میاں صحت تے بیماریاں دیون والا کون ہے، رواون تے ہساون والا کون ہے، بوڑن تے تراون والا کون ہے، عزت تے ذلت دا مالک کون ہے، تخت تے تخت دا مالک کون ہے، ایو الجاہلون، او جاہلاں دا ٹبر، او بے وقوف تے بے خبر لوگ، میں انہی کیویں کراں جے دے بارے میرے کولوں دلیل وی کوئی نہیں، جے دے بارے میرے کولوں کوئی برہان وی کوئی نہیں، جڑا علم میرے کولوں آیا ہے، جڑا برہان میرے کولوں آیا ہے، جڑی دلیل میرے کولوں آئی ہے، او تے اللہ انج پیا فرماندا ہے ولقد میرا اللہ تے مینوں کہہ رہا ہے، اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، اساں تواڈے ال وی وحی کیتی تے تاتھوں پہلے اندر وی اساں ہی وحی کیتی آئی تے ہر ایک نو ہی گل کیتی آئی، لا ان اشرک تلا یا بتن عمل کا، اگر شرک ہو گیا تے سارے عمل برباد ہو جان گے، ولا تکون من الخاسرین، گھاٹا پاون والے وچوں جاؤ گے، اگر گھاٹے کو بچنا ہے بل اللہ فاعبد وکن من الشاکرین۔ اے ماں قبل جڑا دعویٰ کیتا جا رہا نا، تے دعوت اے دیجی تے اے دیجی تے کچھ کمپرومائز کر لو، کوئی تو ساڈی مان لو تو کچھ اسا تہاڈی مان لینے آئے، کچھ ایک دو معبود ساڈے چھوڑ دیو، چلو باقی دی صفائی چ کرو، اللہ دا بال بالکل نہیں، کسے ایک دی نہیں، پوجا کرنی ہے گھاٹے کولو بچنا ہے تو کہیں دی کرنی، بل اللہ اللہ دی بندگی کرنی ہے، تے ایک اللہ دی بندگی کرن نال بندہ کے بن ویندا ہے، وقوم من الشاکرین، ول شکر گزار بندہ وہ بندا ہے جڑا خالص اللہ دی پوجا کرن والا ہے، پوتر اللہ دے چھوٹیاں چھوٹیاں گلاں، ایک گل پہ اللہ ایک جوڑے دی سنیندا، ایک جوڑے دی
یہ بازے لوگ آکھیا آدم تے ہوا دی بالکل غلط، اے آدم علیہ السلام تے ہوا علیہ السلام دی گل نہیں، اے عام ایک جوڑے دی گل ہے، اے نا شکر لوگاں دی گل۔ اللہ کے فرماندا ہے، هو الذی خلقکم من نفس واحدۃ وجعل منها زوجها وجعل لكم ازواجا، اللہ هو الذی جن تانو ایک جان وچو بنایا، او دی جنس وچو اس نے او دی بیوی تے جوڑا بنایا، دم اللہ نے بھار نہیں بنایا، یکدم بناوے بنا سکتا ہے، حضرت مریم نو اس یکدم بنا دیتا ہی، مگر اللہ دا حملت حملن خفیفن فمرت بہی، میں پہلے پہل ہلکا جیا بوجھ رکھنا، پھر ایستا ایستا اس نو جیویں جیویں او ساندھی جائے اس بوجھ نو میں انجے انجے ودائندہ وینا، اے بھی اللہ دا فضل ہے۔ فحملت حملا خفیفا فمرت به، لے کے ٹردی پھردی رہی، اپنے کام دھندے بھی کردی رہی، بلکہ ہو جائے فلما جمیا نہیں، الٹرا ساؤنڈ کوئی نہ آنے اس لیے، فرمایا اگر این طرح دیتو ہی تو اساں تیرے شکر گزار بندے بن سا ہیں، اللہ تعالی جی میں انہیں منگیا ہی میں انجے دے دیتا۔ فلما آتاہما صالحا، جڑے ویلے انجے انہاں نوں مل گیا، جعل لہ شرکا فیما آتاہما سبحانہ اللہ کو فرماندا ہے، ایشرکون ما لا یخلقو
وهم يخلقون حالانکہ انہاں نو بھی بناون والا اللہ انہاں دے ہاتھ تے پیر تے قد تے بُت تے لک تے دل تے دماغ پھپھڑے بناون والا وی اللہ جڑے آپ کہے ہور دی مخلوق اے انہاں نو خالق بنائی کھلے تے انہاں دا حال کیا اے لا یستطیعون لہم نصرا کردے ہو او ہن بندے تہاڈی طرح جیویں تساں پتھر دے بت ہو انجی او وی بت انجے نا ادن جی یہ تا حال ہے قوم دا تساں کیڑی شے نال بنے ہوئے ہو مٹی نال او مٹی والا ایک آئی بابا آدم علیہ السلام ثم جعلکم اللہ فرماتا ثم جعل نسلہ من سلالۃ من طین من ماء مہین اگا پانی نال مٹی نال وہ ایکو ہی بنے ہویا اگا خلاصہ مٹی دا آیا پانی اودے نال بنے گوشت پوشت خون جیندے جاگدے امثالو کم لوگ ادن اے آیت بتوں کے لیے ہے تا میں تانوں آکھیا اللہ پہ ادا امثالو کم تواڈی طرح جویں تساں پتھر دے ہو انجے ہو وی موڑی انج بیٹھے کرے دے وہ کئی گل سمجھی کرو خدا دے بندے ہو تسا کے شے دے بنے ہوئے ہو جویں تسا انہاں دی گل اللہ پیا کردا ہے عباد امثالکم بتاں دی نہیں تسا ہن کوئی بتوں پتھر دے سوچ کے انج کرو یہ انج آئے مطلب اجا ہی نہیں فیصلہ پہ ہوندا اس ویری واٹ کے نو دیون دے یہ تو سن انجے کرے سو اللہ پیدا ہے ان الذین تدعون من دون اللہ بے شک جن کو تم پکارتے ہو اللہ کے علاوہ عباد وہ بندے ہیں امثالکم تمہاری طرح اور دسو اے اللہ بتانو پیادا تے اولیاء اللہ دے بارے پیادا نا انسانہ دے بارے جنہاں نو سڑین دے ہو او تواڈی کوئی امداد کر سکدے اللہ دے اگر تساں دلائل نال نہیں منیا آؤ مشاہدہ کر لینے آ میرا ایک بندہ تواڈے نال وی سی جیڑی قبر تے وجنا ہے ونجو تے ساڈے بندے تے ساڈے کوئی نہیں مارنا کیونکہ موحد تے قبر والے نوں نہیں سورو پکار کر دے فدعوہم ساڈے تساں مریا ہے جو تواڈا عقیدہ فل یستجیبو لکم وت چاہیدا اے کہ اگوں جواب دیون جے دیسن تے ساڈا بندہ وی نال سن لئی سی ان کون تم صادقین اگر تساں سچے ہو او گل سمجھ آئی کہ نہیں آئی مردے سن دے کوئی نے ایتھے جیندے نہیں سن دے تے موئے پہ سن دے میں تے جیندے نو بیٹھا ویلا نہیں پہ سن دے جیندا ستا ہویا نہیں سندا جیندا ڈورا ہوئے نہیں سندا تے موئے کتھے سن دے خدا دے بندے ہو
تا اللہ پہ فرماندا ہے اللہ عمر جو لیم شون بہار انہاں دے ایو جے پیر کوئی نہیں جنہاں دے نال ٹر سکن ام لہم ایدی یبتے شون بہار انہاں دے ایو جے ہتھ کوئی نہیں جنہاں دے نال پکڑ لوے ام لہم اعین یبصرون بہا انہاں دی ایو جے اکھ وی نہیں جنہاں دے نال ویکھ لوے ام لہم آذان یسمعون بہا انہاں دی ایو جے کن وی کوئی نہیں جنہاں دے نال سن لوے فرماندا ہے دلائل بھی آ گئے مشہدہ بھی آ گیا یہ اجڑ بھی نہیں منیں گے تے آدھیو سڈے بابے بیڑے پٹھے کر دین دے ہوندن سڈے بابے انج بندیاں نو مار دین دے ہوندن انج میاں گھر وسا لین دے ہوندن اللہ فرماندا ہے ولنا نواک کل دو شرکا سانو سالے چا دےویں تے تیرے شکر گزار تے جلے جم پیا اسلے لٹاں بابے غوث بخش دیا اسلے نام بھی پٹھے پٹھے اللہ بخش نہیں رکھنا پیراں دتا رکھنا ہے تے اے اینو ویکھ اللہ فرماندا ہے اتا اللہ والو او بھی یادے
وہ دعا ہے جہی سلیمان علیہ السلام منگی آئی. یہ جی اللہ اس جوڑے دی اس دی دسے پہ جی جوڑے نو دتوس تے او اپنے ماں باپ تے جڑی اللہ نعمت کیتی آئی انہوں بھی نہیں بھولیا. جڑی اس تے نعمت تو انہوں اولاد دیتی سو انہوں بھی نہیں, حالانکہ آپ ہن بالا بچے اللہ ہویا کھلوتا ہے. دیکھے نا کیڑا سمجھدار تے شکر گزار ہے. پانی ہولو لو تلے ہوندا ویندا. سبحان اللہ. ہاں جی کیا فرمایا, توجہ ہے کہ تھکے بیٹھے ہو, تھکے ہو تو تہاڈے نال میں دیر تھک ہویا. شاباش سارے ہوشیار بیٹھے ہو, شاباش ہاتھ کھڑا کرو. سجا سجا جڑے تھکے بیٹھے ہو. ہاں ٹھیک ہے, انہیں تو جواب ہی دیندے ہو. فرمایا رب اوزنی ان اشکر نعمتک. یہ دعا سلیمان علیہ السلام منگی آئی. او جڑے ویلے پیدل پہ ویندے ہن وادی نمل وچ کیڑیاں دا سارا علاقہ, تے ٹبے دوتے ہو ایک نملا کالت نملتن, او نملا کوئی مرو دائی تے بھاوے انہاں دی کوئی نانی دادی آئی, تے تانیس دی ہوئے تے وقت کوئی وڈکی آئی, تے جے تے جنس دی ہوئے تے وقت کوئی نمبردار کھلوتا بھائی وڈا کوئی مرو دائی. بہرحال مرد ہوئی عورت گل بڑی کام دی کی دل بازے عورتیں گل بڑیاں کام دیاں کاروائیں دیاں, او تا عورت بھی نہ ایشو دی او تا کیڑی آئی. مگر ویکھو اے فطرت جڑی اللہ رکھی نے انسان توحید علی, اس نو صرف انسان بھولیا ہے, باقی کائی شے نہیں بھولی. کوئی جانور ویخ لو تو شرک کریں دا نظر نہ سی. اقبال آخیا ہی علامہ اقبال, کسے سگرا ندی دم کے پیشے سگے سر خم کر دا. یارو میں کدی کسے کتے نو نہیں دیکھا کہ کسے آلہ نسل دے کتے دے اگو سر چکایا ہوئے, کسے بلی نو نہیں دیکھا کہ بلے نو سجدہ کیتا ہوئے, کسے شیرنی نو نہیں دیکھا شیر نو سجدہ کیتا ہوئے. انسان انسان نو سجدہ کر دین بڑی, بلکہ انسانوں نے نہیں, یہ تو جنہ دے کوئی جھکے کھلوتے ہوئے. تھوڑا جیا کوئی مسئلہ بنیا نہیں, اندھیرے دے وچ کوئی ہیولا نظر آیا نہیں, یہ دا بکاٹ نکلیا نہیں, آل آل پئی ہوئی ہوتی. اللہ اکبر. مینوں بڑا ہاسا آندا ہے انہاں لوگاں تے جڑے جنہ کولوں ڈردے ہیں, بڑے بے وقوف ہیں. اے جن ایو جی شے ہی نہیں جن کول ڈریا جائے. اللہ دی قسم چاہ کے پر جنہ کول بالکل نہ ڈرے کرو. اے ایو جی شے نہیں جن کول ڈریا جائے, بلکہ جنہ نو ڈرایا کرو. انہاں نو ڈرائی سو نا جس ویلے اے اگو لگ ایڈی بوس دل قوم جنہ دی اے توبہ توبہ تہاڈی کدی واہ پئی تے تاں تہانوں پتہ لگ سی. اے تاں اگو لگ کے بھج وگدے نے. اے انسان ہے مخلوق کو نو ڈردا ہے. اللہ دا ولم یخشا الا اللہ, ڈر ضرور مگر صرف اللہ کو نو ڈر. جیڑا ڈر سی اللہ کو نو او دا بیڑا تر سی, تے جیڑا دنیا کولو ڈر سی او ادھے چ بوڈ کے مر سی. دنیا کولو نہیں ڈرنا, اللہ کولو ڈرنا. دعا پہ او او کھلوتی ہے ٹیلے دوتے نملا, تے او کے کھلوتی آدھی یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یاتمنکم سلیمان وجنوده وهم لا کہ آؤ میں ویکھ رہی ہاں لا یاتمنکم سلیمان وجنودہ. سلیمان علیہ السلام تے او دا لشکر آ رہا ہے تے تانوں اللہ تاڑ کے مار دے سن. انہاں کہ کیوں اللہ دا نبی مارے بغیر قصور دے مارے. اسا کیا وہم لا یشعرون, اللہ دے نبی نو اپنے پیراں دے تلے آئی ہوئی کیڑیاں دا پتا کوئی نہیں رہنا. ابے جی اور یہ فرما دے ہوندے ہیں تے تہاڈا پھکا کوئی نہیں رہنا. سبحان اللہ, تہاڈا پھکا کوئی نہیں رہنا تے انہاں نوں تے پتہ کوئی نہیں رہنا, بالکل فٹ مانا. انہاں کہ اے گل ٹھیک ہے, اے کیڑیاں دا ہی عقیدہ ہے بھائی غیب صرف اللہ جاندا ہے.
کہ کیڑیاں دے یقین ہے ہر مخلوق سوا انسان جن دے کوئی شرک نہیں کرے دی اللہ دی صفتیں اچ بالکل نہیں کہنو شریک ٹھہران دی وہ ساری غارت پہ وڑ دیا تے اللہ سلیمان علیہ السلام نو معجزے دے طور تے کیڑی دی او گل پہ سنیندا بھائی سونے اے ویک اے ساری مخلوق موحد ہی میری ام من شیئن الا یسبح بحمدہ ہاں سنیا تے بڑے خوش ہوئے کہ کھلوتی ادی اد کھلو ابتدا دے اندر جان جملہ او بول دی گئی اللہ سنیندا گیا ابتدا چ مسکرائے فتبسما جل گل پوری ہوئی ساہکن ہنسن لگ گئے بھائی سبحان اللہ کمال ہے جیڑا مسئلہ میں لوگاں نو سمجھیندا ودا انساناں نو او تا کیڑیاں بغیر تبلیغ دے اگے ہی منی ودیاں یہ تے بڑا کمال ہے اس ویلے اے دعا کیتی رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی اللہ منو اور توفیق دے کہ میں تیرا شکر ادا کراں اس نعمت دا جڑی میرے اوپر کیتی ائی تے میرے والدین تے کیتی ائی میں نہ شکریہ ادا کرنا چاہنا رب جملہ وکھرا ہے او دا بھی وکھرا ہے ایتھوں تک اوہ دعا ہے ایک کھلوتا دے 40 سالہ نوجوان رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی اے اللہ مینوں توفیق دے میں شکر ادا کراں اس نعمت دا جڑی میرے اوپر کیتی ماں پیو تے کیڑی کیتی آئی میں جمیا میرے ماں پیو نو تو میں دتا آئی اے تیرے کول منگیا نے نا پوتر تے تو اے اے میرا وجود انہاں نو بخشے آئی اے انہاں دے تے نعمت کیتی آئی آ تے مینوں اگاں اولاد دتی اے میرے اوتے نعمت کیتی اے میں سارے دا شکر پہ ادا کرنا اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی میں تیرا شکر کرن والا تیرا بندہ تے جڑے نہیں نہ شکر کرن دے توبہ توبہ ایک گل سناواں تانوں جڑے شکر نعمتاں دا نہیں کرے نے اللہ فرماندا ہے اسا تے دوہاں چیزاں نال ازمائنے آئے نا مال بھی دے کے تے بھوک بھی دے کے یہ جڑے رجے ہوئے لوگ ہوں نا مال و دولت تساں دیو اللہ اس تے بڑا راضی ہے بڑا مال دیتا ہے انج نہیں راضی اس مال تے جس مال چو اللہ دا حصہ نکلدا رہندا ہوئے وقت اللہ بھاوے خزانے دے ٹھیر جدے وے اللہ دی نعمت ٹھیک ہے شکریہ ادا ہوتا رہے تو ول ٹھیک ہے ورنہ مال فتنہ ہے مال آزمائش جائیداد آزمائش عیش و آرام تے خوشحالی آزمائش جڑا نہیں پورا اترے او دا حال ویکھو قرآن کے پیادہ ہے
لقد كان لسبأ في مسكنهم آية سبا دا شہر سبا جان دے ہو رہا ہوں مشہور سبا جن دا دار الخلافہ مارے بائی یہ ایڈا واڈا کوئی نہیں سنعا دے شہر کو 60 کلومیٹر مشرق والے پاسے تے سد معارب بڑا مشہور آئی ڈیم اس قوم دا سبا علی قوم دا ترائے پاسے پہاڑ قدرتی پیالہ بنے ہویا تے چوتھا پاسا خالی انہاں اگو بن بان کے 12 نعراں او بھریندہ سارا سال ہمیشہ ڈیم بن گیا او بارشاں نال برف پگلے گلیشیئر او دے نال بھریا رہندا جڑی وجہ تو او ملک سبا پوری دنیا چ مشہور آئی کہ اس جیسا زرخیز ملک کوئی نہیں اس ڈیم دی وجہ تو اللہ پاک نے کمال کیتا سبحان اللہ یہ تقریباً کوئی تھوڑا ہی 200 سال پہلے دی گل ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ولادت تو 125 سال یا 200 سال پہلے دی گل ہے جڑی اللہ اے پیا سنیندا ہے ایک او گل ہے سبا دی جڑی سلیمان علیہ السلام نال تعلق رکھدی اے بعد دی گل ہے وقت ایک واری توحید تے آئے تے وقت بے ایمان ہو گئے تے مشرک ہو گئے اے اس لے دیاں گلاں ہیں جویں بنی اسرائیل تے ایک واری دور حکومت دا آیا یوسف علیہ السلام دے دور وچ مصر وچ تے بعد وچ بدعتیاں کیتیاں تے وقت فرعون دے دور وچ ساری قوم غلام آئی ہائی کہ نہ آئی تسے تے انج بیٹھے ہو بھائی جی میں میرے کو بقایا لینا ہونے کوئی ہلے جلے کرو خدا دے بندے ہو کئی تے انج کر کے بیٹھے بھائی تے میرے ولی میں تے آئے بیٹھے ہو تو خدا دے بندے ہو انج کر کے بھائی حکا آن دے ہو انہوں نے بھائی گوڑے کی دائیں بہن دے پہن توبہ اللہ اکبر توجہ کرو خدا دے بندے ہو لقد كان لسبأ في مسكنهم آية جنتان عن يمين وشمال اللہ فرماندا ہے ملک سبا دے اندر بھی ساڈی ایک نشانی موجود آئی کیوں جی کمال جنتان عن یمین وشمال دو باغ سارے شہر دے باروں باروں دو باغ سجے تے دو کھبے مگر کتنے لمبے چوڑے 300 مربع میل تے کتنا 300 میل نا 300 مربع میل اتنے باغ سجے بھی تے پورا ملک دے باروں کمال ہے کوئی عورت کوئی بندہ کوئی مزدور باغ دے تلو یہ لگ پویا سر تے خالی ٹوکرا رکھ کے تھوڑی دور چلے آ تو پٹے نہ ہاں پھل انہیں ٹوکرا رکھ کے تو پھدی بنے آ تھوڑی دور دیر تو بعد دا ٹوکرا پھلا نال بھری ویندا اتنے پھل پک پک کے ٹھاندے ہیں زعفران گرم مسالے دال چینی ہیں جی لونگ ایو جی قیمتی چیزاں دے باغ ہر قسم دا پھل موجود تے خوشبو آوے تاریخ والے لکھ دین 300 میل رندا ہوندا ہووے آ اجا سبا تے پہلے خوشبو آندی آن تے مسافر آتے ہیں لو جی سبا آ گیا اون نیڑے پھر اہل علم مفسرین نے لکھے ہے اگر کوئی کیڑے آندی بیماری آلا کوئی جوں آلا بندہ اس شہر چ باغ دے تلو لگ ونجیا او دے کیڑے مر ویندے آن اتنی پاکیزہ آب و ہوا یہ بڑا مشہور ہے میں تو حیران ہوں تمہیں پتہ ہی کوئی نہیں ہوتا یہ تاریخ دے اندر قرآن دے اندر بڑا مشہور شہر ہے سبا کمال ہویا انہاں دے نال بھی جنتان یمین و شمال دو باغ سجے تے دو باغ کھبے تے اللہ نے کیا کیا قلو مگر شکر اسے ادا کریں دے رہو
بلدتن طیبتن و رب غفور. شہر بھی بڑا آلہ پاکیزہ خوشبو والا تے اتو رب بھی بڑا مہربان، بڑیا آلہ نعمتاں تے اتھو بھر بھر کے قافلے ویندیاں نے یمن شام دے اندر، تجارتی قافلے، بڑے لمبے چوڑے قافلے، بڑا مالدار علاقہ، یدا پانی بھی اپنا ذاتی ہے، پھل بھی اپنے ذاتی ہیں، مثالے بھی اپنے ذاتی ہیں، غلے بھی اپنے ذاتی ہیں، خود کفیل ملک تاریخ دے اندر خوشحال ملک وسدا پیا ہے. اللہ فرماندا ہے سفر بڑا لمبا آئی سبا کل لے کے یمن توڑی تے درمیان دے اندر جنگل آندے آن، ریتاں دے ٹیلے آندے آن، بیا بان آندا آئی، قافلے لٹی ویندے آن، تے میں ول کے کیتا یا اللہ تقریر کرو تو میں بہ کے سبحان اللہ نا سبحان اللہ. یہ جڑا سبحان اللہ یہ مولوی تو کوئی حصہ نہیں، یہ صرف اللہ دی تعریف ہے، اللہ شریک کا کلو پاک ہے. اور یہ میں انج نہیں آتا ہوں دا، قرآن آتا ہے کہ جن لوگوں کو ہم نے علم دیا ہے جب ان کے سامنے آیات پڑھی جاتی ہیں تو یخرون للذکان سجدن و یقولون سبحان ربنا. قرآن سن کے سبحان اللہ آکھنا یہ سیانے دی نشانی اللہ قرآن دسی ہے. ہوں یہ میرا قصور تو کوئی نہیں، میں تو تمہیں وہ گل دسے نا جیڑی تہاڈے فائدے دی ہے اور جیڑی قرآن نے دسی ہے. سبحان اللہ سبحان اللہ. ہاں جی اللہ نے وت کے کیتا او جڑا جنگل تے بیا بان تے سونج تے قافلے لٹیونے تے چور تے ڈاکو، اللہ تجعلنا بینہم و بین القرى التی بارکنا فیہا قرا ظاہرا اسا سبا کو نو لے کے انہاں دے تجارتی مرکز ملک شام تک درمیان دے اندر سڑک دے اوپر آبادیاں بنا دتیاں، ٹیلیاں جنگلوں کے اللہ لوگوں نے دلوں پایا کٹھے ہوندے گئے تے بستیاں چار چار کوس تے چھ چھ میلوں تے، بھائی جیلے اٹھ تھک ونجن اس ویلے گھوڑے تھک ونجن انہوں نے تسا گاہ پٹھا بھی دے سکو تے آپ بھی تے چوراں ڈاکواں کولوں بھی. مگر ہویا کیا ہے اللہ فرماندا ہے جڑے ویلے چنگے رج گئے چنگے پاٹن لگ گئے اس ویلے کیا کہن لگ گئے ربنا ونچر ہویا سج بیا بان ہویا اتھے بوایا کجریاں نچائیے شراب پیویے گگرو مچائیے دوڑے آکھیے نال میاں اتھے کئی اور رونقاں بنائیے ربانا ایڈی نا شکری قوم
ایڈی ناشکری قوم الٹا اللہ نو پیا دی ساڈے سفر نیڑے نیڑے کیوں بنائے نہیں تھوڑا سفر کرنے اگو وستی آ ویندی بس سفر کرنے وقت ایک شہر آ ویندا ہے یہ کیا بھائی مذاق بنیا کھلوتا ہے اسانیا کوئی لمبا ٹور ہووے آ کوئی ایڈونچر ہووے آ کوئی وچ ہووے آ کوئی تھرل ہووے آ کوئی حال چل یہ تو گل ہی کوئی نہ ہوئی بھائی ایتھا ہی اگو وستی آ گئی تے مڑ باہر تے مڑ وستی آ گئی ایتھے سانو تو کوئی اپنی مستی شستی کرن دا کوئی ٹائم تے جا کلی نہیں کوئی ملدی ہاں نا شکرے لوگ نا شکرے لوگ ربنا باعد بیننا وبین اسفارنا اللہ دول چنگا فظلموا انفسهم وجعلناهم احادیث ومزقناهم كل ممزق فَأَعْرَضُوا انہوں نے شکر سے منہ موڑ لیا تو ہم نے کیا کیا فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ مَعَرِبْ عَرِمْ جڑا او بن آئی ڈے مائی اسا نو تروڑ دیت تے جڑی اب او ہائی پہاڑ تے آبادی آئی تلوں انہاں دا کی حال ہویا سی انجے لڑ دے ودے ہیں جی میں کھجیاں ودی ہیں جڑ کو پٹی کے لڑ دیاں فَأَعْرَضُوا فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ فَبَدَّلْنَاهُمْ بِجَنَّتَيْهِمْ اللہ فرماتا ہے جڑے ویلے اسا فلڈ تروڑیا لوڑ دتی عرشے باغ جڑا کو پٹ دیتے گھر بٹھو سارے اکھاڑ دیتے بندے سارے مار دیتے اللہ فرماندا جتھے اگے زعفران جمدا ہوندا اتھے میں جڑی بوٹیاں اگائیاں جتھے امب تے کینو تے سنگ ترا خوبانیاں لگدیاں ہوندیاں اتھے کھٹی بیراں دے درخت جما دتے جتھے مثالے جمدے ہوندے ہیں اتھے میں کھا بوٹ انے بیکار جیا بنا دتا سارے باغ اجاڑ کے بھیا بان بنا دتا لال کجلینا اسا عذاب دین دے ہی نہ شکرین وائے تے جڑے شکر آلے ہوئے ما یفعل اللہ بے عذابکم ان شکرتم و آمنتم وکان اللہ شاکرن علیما آخر دعوانا ان الحمدللہ رب العالمین